او انسان ہے جدے نال 700 خاندان ہے 700 خاندان ہے میرے نبی نے ارادہ کیتا اگر دیا قلبی ایمان لے اے دے ذریعے 700 خاندان جیڑا ہے او مسلمان ہو جائے گا میرا کلمہ پڑھ کے دار اسلام میں داخل ہو جائے گا میرے نبی نے دعا کی تھی حال مسلح رسول تے بیٹھے نے جبریل امین علیہ السلام حاضر خدمت ہوئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدے واسطے دعا کی تھی جے او توڑی بارگاہ دے وچ آ رہے آئے مسلح تو اٹھ کے نہ جائیو امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں میرے نبی نے مسجد نبوی شریف دے دروازے والوے کیا حضرت دیا قلبی خرامہ میرے نبی دی پاک بارگاہ اقدس دے اندر حاضر خدمت اللہ دے نبی نے دیا قلبی دے واسطے اپنی کملی بچھائی اپنی چادر بچھائی جو اپنی کملی بچھائی اپنی چادر بچھائی دیا قلبی دی اکھاں میں آنسو آ گئے دیا قلبی رون لگ پیا اس چادر نو چک کے دیا قلبی کی کر دائے دیا قلبی کی کر دائے اس چادر نو چم دائے اس چادر نو چم کے اپنی اکھیاں ہوتے لاندائے اپنے متھے ہوتے لاندائے نارو ازارو قطار روندائے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس چادر تے میں بیٹھن دا حقدار کوئی نہیں میں تے گناہگار ہاں میں تے سیاہکار ہاں اے چادر تے ہوئے جدے واسطے خالق نے فرمایا یا ایوہ المزمل ایتے او چادر امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں جدو دیا قلبی نے چادر نو چکیا میرے نبی دی پاک بارگاہ دے اندر عرض کیتا یا رسول اللہ میں تے گناہگار ہاں میں تے سیاہکار ہاں اس چادر تے بہن والا نہیں میرے نبی دی فرمایا دیا قلبی کی لین واسطے آیا ہے امام الانبیاء دی پاک بارگاہ دے اندر دیا قلبی عرض کردہ یا رسول اللہ میں تواڈا غلام بننا آیا ہاں میں تواڈا کلمہ پڑھن والا آیا وہاں امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں میرے نبی نے فرمایا پڑھ پھر اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ جدو دیا قلبی ایمان دی دولت نصیب ہو گئے پھر رون لگ پیا اکھاں وچوں موٹے موٹے اتھروں نے موٹے موٹے آنسو سٹ دائے میرے نبی نے فرمایا دیا قلبی ساڈی بارگاہ دے اندر جیڑا ہوندا ہے او ہوندا تے روندا ہے لیکن جاندا ہسدا ہے ہن کیوں رونا ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے کول ایک گناہ ہو گیا ہے اس گناہ دی معافی طلب کرن واسطے آیا ہاں میرے نبی نے فرمایا دیا قلبی کیڑا گناہ کیتا ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت بڑا گناہ ہے میرے نبی نے فرمایا کیا وہ گناہ جیڑا تو کیتا ہے زمین تو لے کے آسمان تک جتنی مسافت ہے اس تو بھی بڑا ہے عرض کیتی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تو بھی بڑا ہے دیا قلبی کہنے لگا یا رسول اللہ اس تو بھی بڑا ہے میرے نبی نے فرمایا مشرق تو لے کے مغرب تک جتنی مسافت ہے کیا گناہ اس تو بھی بڑا ہے عرض کیتی ہاں یا رسول اللہ اس تو بھی بڑا ہے میرے نبی نے فرمایا شمال تو لے کے جنوب تک جتنی مسافت ہے اس تو بھی بڑا ہے عرض کیتی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تو بھی بڑا ہے لجپال کریم آقا علیہ السلام نے فرمایا دیا قلبی دستے صحیح گناہ کیتا کیڑا ہے عرض کیتی یا رسول اللہ میں اپنی قوم دا سردار سا میری قوم میرے زیر اثر سی میری گل تسلیم کر دی سی میری گل نو من دی سی میرے قبیلے دے اندر اگر کوئی بچی پیدا ہوندی سی اس نو زندہ درگو کیتا جاندا سی میرے حکم دے نال امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں میرے نبی خاموش ہو گئے گلاں سن دے رہے دیا قلبی عرض کردا یا رسول اللہ ایک وقت ہو آیا میں تجارت دے واسطے اپنے گھر تو نکلیا میری بیوی حاملہ سی بچی یا بچہ ہون والا سی میں اس نو وصیت کی تھی اگر بچی ہوئے تھے اس نو زندہ درگو کر دیں زندہ قتل کر چھڑیں زندہ دفن کر چھڑیں اگر بچہ ہوئے تھے او دے ناز اٹھائیں او دے
نخرے اٹھائیں امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں دیا قلبی آخدا جدوں میں تجارت تو واپس آیا اپنے گھر دا دروازہ کھٹکایا اگوں دروازہ کھولن والی میری بیوی نہیں سی ایک معصوم بچی سی جدوں میں معصوم بچی نو ویکھیا میری اکھاں وچ خون سوار ہو گیا امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں دیا قلبی آخدا یا رسول اللہ میں اپنی بیوی کو پوچھیا اے بچی کون ہے اگوں میری بیوی نے جواب دیتا اے دیا قلبی اے تیری بچی ہے تے میری بچی ہے تو اے دا باپ ہے میں اے دی ماں امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں دیا قلبی کہن لگا میں تے تینوں وصیت کر کے گیا سا اگر بچی ہوئے گی تے اس نوں زندہ درگو کر چھڈنے امام الانبیاء سرور کائنات اس دی بیوی کہن دی دیا قلبی تیاں تے رحمت ہوندیاں نے میرا دل نہیں کیتا کہ میں اپنی بچی نو زندہ درگو کر چھڈا امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں دیا قلبی سوچدا ہے کہ لوگاں دے گھر دے اندر بچیاں پیدا ہون تے میں زندہ درگو کروا دواں زندہ دفن کروا دواں اج میرے گھر دے اندر بچی پیدا ہوئی ہے لوگ کی کہن گے حضرت زیوکار او دیا قلبی اپنی بچی نو لے کے جدوں ٹرن لگا اپنی بیوی نو آکھدا اس نو نہلا کے نویں کپڑے پا اس دے سر وچ تیل لا کنگھی کر سرما لا اس نو میں کتے لے کے جانا ہے امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں او معصوم بچی نو تیار کیتا اس دی ماں نے نالے ماں تیار کر دیے نالے اس نو نوان دیے نالے رون دیے موٹے موٹے اکھاں وچوں اتھرو ڈگ دے نے نالے اس نو کپڑے پہنا دیے موٹے موٹے اکھاں وچوں اتھرو ڈگ دے نے جدوں سرما پان دیے پھر بھی اتھرو ڈگ دے نے امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں جدوں دیا قلبی اپنی بچی نو لے کے ٹرے آئے اپنی بچی نو لے کے ٹرے آئے انگل پکڑائی ہے اس معصوم بچی نے ننے ننے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنی بچی دے ہاتھ وچ اپنی انگل دتی ہے او بچی مٹھیاں مٹھیاں گلاں کر دی پوچھدی بابل کتھے لے کے چلے آئے امام الانبیاء سرور کائنات پھر او وقت آیا دیا قلبی دی بیٹی آکھ دیے اے میرے بابل میں تے تھک گئیاں ہن اس طرح کر مینوں گود وچ اٹھا لے جدوں گود وچ اٹھایا دیا قلبی کہندا یا رسول اللہ میری معصوم بچی کدی میرے رخسار چم دیے کدی میرے متھے دا بوسا لیندی ہے کدی میرے ہونٹ چم دیے کدی میرے نال مٹھیاں مٹھیاں گلاں کر دیے میرے نبی فرماندے نے دیا قلبی تینوں پھر بھی رام نہیں آیا تینوں پھر بھی ترس نہیں آیا عرض کیتی یا رسول اللہ میرے دل دے اندر میرے ذہن دے اندر او خیالات آ رہے سن مینوں کوئی رحم نہیں آیا کوئی ترس نہیں آیا اس مقام تے لے کے گیا جتے جا کے میں بچی نو دفن کرنا سی میں بچی نو دھوپے کھلا رہا بچی دھوپ دے وچ کھلوتی ہے پیر سڑدے نے بابل بابل پکار دیے امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں میرے نبی نے فرمایا اے دیا قلبی تینوں پھر بھی ترس نہیں آیا حضرت زیوکار اولاداں والے ہو تھیاں والے ہو اس منظر نو ذرا غور نال سنو جدوں دھوپ دے اندر تھی کھلوتی ہوے گی تے بابل نو کس طرح پکار دی ہوے گی بابل نو کس طرح آوازاں مار دی ہوے گی امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام اس دھوپ دے اندر معصوم بچی کھلوتی ہے دیا قلبی ٹویا پٹن لگ پیا جدوں ٹویا پٹیا بیٹی آکھ دیے میرے بابل اے میرے بابل اس ٹوئے نو کیوں پٹ دے ہو اے ٹویا کادے واسطے پٹ دے ہو دیا قلبی کچھ نہیں بولدا میرے نبی فرماندے نے اے دیا قلبی جدوں تیری بیٹی توتلی زبان دے نال بول دی ہوے گی تینوں بابل بابل کہندی ہوے گی تینوں اپنی بیٹی دی توتلی زبان تے بھی ترس نہیں آیا عرض کیتی یا رسول اللہ کوئی ترس نہیں آیا جدوں میں ٹویا پٹ لیا بچی نو وچ رکھیا میری بچی معصوم نالے روندی ہے نالے توتلی زبان دے نال بول کے آکھ دیے اے میرے بابل
مینوں پتہ لگ گیا ہے تو مینوں زندہ درگو کرنا ہے زندہ دفن کرنا ہے میری ایک آخری التجا ہے ایک آخری آرزو ہے او ذرا سماعت فرما لے حضرت زیوکار میرے نبی نے فرمایا جب اس نے آخری التجا تیری بارگاہ دے اندر کی تھی تینوں پھر بھی ترس نہیں آیا عرض کی تھی یا رسول اللہ کوئی ترس نہیں آیا میں اپنی بچی کو پوچھیا اے میری بیٹی دس تیری آخری آرزو کیے آخری تمنا کیے میری بیٹی آنکھ دی میرے بابل تو مینوں زندہ دفن تے کر دینا ہے تو مینوں مار تے دینا ہے اس طرح کر جدوں میرے اتے مٹی پائے گا میرے سر والے پاسوں نہ پائیں میرے پیراں والے پاسوں مٹی پاویں میں اپنی بچی کو پوچھیا میری بیٹی دس تے صحیح اے دی اندر کی حکمت ہے اے دی اندر کی حکمت ہے کہ پیراں والے پاسوں پاواں سر والے پاسوں نہ پاواں امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں اولاداں والے گل سنو گے تڑپ جاؤ گے او بیٹی آنکھ دیے اے میرے بابل جدو تسی میرے سر والے پاسوں مٹی پاؤ گے تہاڈا چہرہ مینوں نظر نہیں آئے گا جدو پیراں والے پاسوں مٹی پاؤ گے تیرا چہرہ میری اکھاں دے سامنے رہے گا میرے نبی نے فرمایا دیا قلبی تینوں پھر بھی ترس نہیں آیا عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں پھر بھی ترس نہیں آیا میں اپنی بچی نو زندہ درگو کر کے آیا میری بیٹی کرلاندی رہی رولا پاندی رہی روندی رہی چیخو پکار کر دی رہی جدوں میں بچی نو دفن کر کے آیا وہاں اے میرے نبی او دن گزرے آئے آ دن آگے آئے مینوں سکون نہیں آیا مینوں چین نہیں ملیا مینوں قرار نہیں ملیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی پاک بارگاہ دے اندر دعا کرو میری ساری دولت لے لوے میری ساری ثروت لے لوے میرا سارا مال لے لوے یا رسول اللہ اللہ دی پاک بارگاہ دے اندر دعا کرو اللہ پاک میرے اس گناہ نو معاف فرما چھڑے میرے اس گناہ نو معاف فرما چھڑے امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں حال تیرے تے میرے نبی دیا قلبی دنال گفتگو کر رہے نے جبریل امین علیہ السلام اللہ دا پیغام لے کے آئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا قلبی نے ایک مرتبہ پڑھے آئے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ ورسولو اسی ایدے ایک باری پڑھن دے نال ایدے سارے گناہ معاف فرما چھڑے ایدے سارے گناہ معاف